بسم الله الرحمن الرحيم. ولا تعاونوا على الإثم والعدوان. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. بعد از حمد و صلوٰۃ، قرآن مجید فرقان حمید دے جیہڑے کلمات مبارکہ تلاوت کیتے نیں، انہاں دے وچ اللہ کریم نے ارشاد فرمایا ہے، ولا تعاونوا على الإثم والعدوان، کہ تسی گناہ دے کم تے اور ظلم و زیادتی والے کم تے کسے دی مدد نہ کرو۔ ایہہ مدد اگر کرو گے، ایہہ تہاڈا مدد کرنا وی جرم ہے۔ ظلم کینوں کہندے نیں؟ علماء فرماندے نیں، وضع الشيء في غير محله، کسے شے نوں ایسی جگہ تے رکھنا جتھے رکھن دا اوہ مقام نہیں سی۔ یعنی جیہڑی شے نوں جتھے رکھنا چاہیدا سی، اوتھے نہیں رکھیا، بلکہ کسے ہوری جگہ تے رکھ دتا ہے، اوہ وے ظلم۔ مثلاً جیہڑا ماں باپ دی عزت اور مرتبہ انسان دے ذمے، اس نوں پہچاننا لازم سی اور اس دے مطابق عمل کرنا ضروری سی۔ اگر اس نے ماں پیو دے حق ادا نہیں کیتے، اوہ بندہ ظلم کر رہیا ہے۔ اسے طرح ماں باپ دے ذمے سی اپنی اولاد دی تربیت کرنا۔ اگر ماں باپ نے اپنی اولاد دی تربیت نہیں کیتی، اوہ ظلم کر رہے نیں۔ اسے طرح جیہڑے پڑوسیاں دے ذمے حقوق نیں، اگر اک پڑوسی نے دوسرے پڑوسی دے حق ادا نہیں کیتے تے اوہ ظلم کر رہے نیں۔ المختصر، جیہڑی شے نوں جتھے رکھن دا مقام سی، اس نوں اس مقام تے نہیں رکھیا تے انسان نے ظلم کیتا وے۔ اور ظلم اک کبیرہ گناہ ہے۔ حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہما آپ فرماندے نیں، بے شک نبی کریم صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم نے ارشاد فرمایا ہے، الظلم ظلمات یوم القیامۃ، ظلم قیامت والے دیہاڑے تاریکیاں دا، اندھیریاں دا سبب ہوئے گا۔ دوسری حدیث پاک حضرت سیدنا اوس بن شرحبیل رضی اللہ تعالیٰ عنہ کول روایت ہے، آپ فرماندے نیں، بے شک میں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نوں ارشاد فرماندیاں ہویاں سنیا، من مشى مع ظالم ليقويه وهو يعلم أنه ظالم فقد خرج من الإسلام۔ جیہڑا بندہ ظالم دے نال چلیا، چلیا کیوں وے ظالم دے نال؟ تاکہ ظالم نوں ہور مضبوط کرے، اور اوہ جاندا وی سی ایہہ بندہ ظالم ہے، ظلم کردا ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، ایہہ جیہڑا بندہ ظالم نال چل بیٹھا ہے، اوہنوں مضبوط کرن واسطے، ایہہ اسلام توں نکل گیا۔ مطلب کی ہے کہ ظالم دے نال چلنا اک مسلمان دا کردار نہیں۔ مسلمان نہ خود ظلم کردا ہے، نہ کسے ظلم کرنے والے دا ساتھ دیندا وے۔ جس وقت اوہ ظالم دے نال چلے گا، اس وقت اوہ ظالم نوں مزید مضبوط کر رہیا ہے۔ جس وقت مضبوط کرے گا، ظالم مزید ظلم تے دلیر ہووے گا۔ اور اوہ دلیر ہویا کیوں ہے؟ اوہنے سمجھ لیا، میرے نال تے اتنے لوگ نیں جیہڑے میرا ساتھ دے رہے نیں، لیکن اگر اوہی لوگ اس نوں چھوڑ جاندے تے اس نوں پتہ چل جانا سی میں اس دنیا تے الگ تھلگ ہو گیا واں، اکیلا رہ رہیا واں۔ کہ اوہ ظلم ہو سکدا چھوڑ دیندا۔ اور جس بندے نے اس دنیا تے ظلم کیتا ہے، اوہ ایہہ مت سمجھے قیامت والے دیہاڑے میری پکڑ نہیں ہونی، بلکہ قیامت والے دیہاڑے بڑی سخت پکڑ ہونی ہے۔ اوہ پکڑ کتنی سخت ہے؟ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نیں، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے صحابہ کولوں پچھیا، کیا تسی جاندے ہو غریب بندہ کیہڑا ہے؟ صحابہ کرام نے عرض کیتی، یا رسول اللہ، جیہدے کولے مال و دولت، ساز و سامان نہ ہووے؟ حضور علیہ السلام نے فرمایا، نہیں، بلکہ میری امت دا غریب شخص اوہ ہوئے گا جیہڑا قیامت والے دیہاڑے رب دی بارگاہ وچ آیا ہے، اس دے نامہ اعمال وچ نماز والیاں نیکیاں آئیاں، روزے والیاں نیکیاں آئیاں، صدقہ خیرات والیاں نیکیاں آئیاں، دیگر نیکیاں وی موجود سن، لیکن جس وقت اللہ تبارک و تعالیٰ اوہدا حساب لے رہیا سی، اتنی دیر نوں اوہ بندے آ گئے نیں جنہاں بندیاں نال ایہنے نماز پڑھن دے باوجود، روزے رکھن دے باوجود، دیگر نیکیاں دے کم کرن دے باوجود ظلم کیتا ہے۔ ایہنے کسے نوں گال کڈھی ہوئے گی، اس نے کسے دا خون بہایا ہوئے گا، کسے یتیم دا مال کھادا ہوئے گا، کسے نال ہور طریقے دا ظلم کیتا ہوئے گا۔ جس وقت اوہ آن گے، اللہ کریم فرمائے گا کہ انہاں بندیاں دے جنہاں نال ظلم ہویا، جنہاں نوں انہیں گال کڈھی ہے، جس بندے دا انہیں ناحق خون بہایا ہے، جس یتیم دا انہیں مال کھادا ہے، جس تے زنا دی تہمت لائی سو، انہاں ساریاں دے جیہڑے گناہ نیں، اوہ اس دے نامہ اعمال وچ پا دیو، اس دے نامہ اعمال وچ پا دیو، اور ایہدیاں نیکیاں انہاں دے نامہ اعمال وچ داخل کر دیو۔ نبی کریم علیہ السلام فرماندے نیں، جس وقت انہاں دیاں نیکیاں جنہاں ظلم کیتا سی، مظلوماں دے نامہ اعمال وچ چلیاں جان گیاں، انہاں دا گناہ ایہدے نامہ اعمال وچ آ جائے گا۔ فیر آ جا کے حکم ہوئے گا کہ ہن اس بندے نوں جہنم دی طرف پھینک دتا جائے۔ تے حضور علیہ السلام نے فرمایا، اس توں وڈی مفلسی کیہڑی ہے، غریبی کیہڑی ہے؟ بندہ رب دی بارگاہ وچ نماز، روزہ، صدقہ، خیرات، دیگر نیکیاں لے کے جائے، لیکن اوہنے دنیا تے لوکاں دے حق مارے ہون، حقوق العباد وچ غفلت کیتی ہوئے، تے اللہ کریم اس نوں قیامت والے دیہاڑے نیکیاں نامہ اعمال وچوں لے کے مظلوماں نوں دے دے، مظلوماں دے گناہ اس ظالم نوں دے دے، تے ایہہ نیکیاں دے لحاظ نال خالی ہو جاوے، تے اس توں وڈی مفلسی اور غریبی کوئی نہیں۔ یعنی حقوق العباد دا معاملہ بڑا سخت ہے۔ اج اسیں بڑی غفلت کرنے آں ہر معاملے وچ، حقوق العباد دے اندر خصوصی طور تے غفلت دی کوشش کرنے آں اور ظالم دا اکثر ساتھ دے دینے آں، اور ظالم دا جس وقت ساتھ دتا جائے گا تے بندہ اسلام دے اہم حکم نوں چھوڑ رہیا وے۔ اسلام دا اہم حکم کی سی؟ اے انسان، توں عدل کر۔ جس وقت انسان عدل نہیں کر رہیا بلکہ ظلم والے دے نال چل رہیا، تے اوہ اسلامی احکام نوں پس پشت ڈال رہیا ہے، جس دا نتیجہ اس دنیا تے وی سوائے خسارے تے اور گھاٹے تے کوئی نہیں انسان نوں ملنا۔ اور قیامت والے دیہاڑے دا خسارہ تے حدیث پاک وچ بیان ہو گیا ہے کہ اوہدیاں نیکیاں نامہ اعمال وچوں ختم ہو رہیاں نیں اور مظلوماں دے گناہ اس ظالم دے نامہ اعمال وچ رکھے جا رہے نیں۔ اللہ کریم سانوں حقوق العباد دے اندر غفلت توں محفوظ رکھے۔ حقوق العباد اور حقوق اللہ، اللہ کریم سانوں ادا کرنے دی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔